نقشہ بدلن نال کجھ نہیں ہوندا۔ کشمیر صرف نقشہ بدلن نال نہیں ملے گا۔ نقشہ بدل کے حکومت صرف اپنے آپ نوں ہی دھوکا دے رہی ہے۔ ایہہ سارے اوہ اعتراض سن جیہڑے اپوزیشن تے دوجے دانشور حلقیاں ولوں اودوں لائے گئے سن جدوں حکومت نے پاکستان دا نواں نقشہ جاری کیتا سی۔ پر ایہہ نقشہ بھارتی حکمراناں لئی زہر دا گھٹ ثابت ہووے گا، ایہہ کسے نے سوچیا وی نہیں ہووے گا۔ گل کجھ انج ہے کہ شنگھائی کوآپریٹو آرگنائزیشن دا ورچوئل اجلاس چل رہیا سی، جیہدے وچ پاکستان، چائنا، روس، انڈیا، ازبیکستان، تاجکستان، کرغزستان تے قازقستان دے نمائندے شرکت کر رہے سن۔ ایہہ اجلاس بھارت لئی ایس واسطے وی بڑا اہم سی کیونکہ دنیا دے وچ سب توں تیزی نال کورونا پھیلن والے ملکاں وچ بھارت پہلے نمبر تے آ گیا ہے، جیہدی وجہ توں بھارت دی اکانومی 24% ڈگ گئی ہے۔ ایس صورتحال وچ خطے دے دوجے ملکاں دی مدد توں بغیر بھارت نہ تے کورونا تے قابو پا سکدا ہے تے نہ ہی اپنی معیشت دا جنازہ نکلن توں روک سکدا ہے۔ لہٰذا ایس سی او یعنی شنگھائی کوآپریٹو آرگنائزیشن ورگے پلیٹ فارم ہی بھارت دی مدد کر کے ایہنوں دوبارہ اپنے پیراں تے کھلار سکدے نیں، ورنہ جیہڑی حالت نظر آ رہی ہے، اوہدے مطابق بھارت اپنے ہی بھار نال ڈگ سکدا ہے۔ ایس طرح دی نازک صورتحال وچ وی جدوں ایس سی او دا اجلاس شروع ہویا تے بھارت دے نیشنل سیکیورٹی ایڈوائزر تے سابق جاسوس اجیت ڈوول پاکستان دے نویں نقشے دی وجہ توں بھارت لئی اینا ضروری اجلاس چھڈ کے چلے گئے۔ بھارت نوں اپنی ایس حرکت دا کنا نقصان ہو سکدا ہے، ایہدا اندازہ ایس گل توں وی لایا جا سکدا ہے کہ ایس اجلاس دی صدارت بھارت دا سابق اتحادی روس کر رہیا سی تے روس کولوں اجے وی بھارت اسلحہ خریدن دیاں امیداں لا کے بیٹھا ہویا ہے۔ بھارتی نمائندے نے صرف ایس وجہ توں اینا اہم اجلاس چھڈ دتا کیونکہ پاکستانی نمائندے معید یوسف دے پچھے پاکستان دا اوہی نقشہ نظر آ رہیا سی جیہڑا بھارت برداشت نہیں کر سکدا۔ ہن تے ساڈی اپوزیشن نوں وی من جانا چاہیدا ہے کہ عمران خان دا نواں نقشہ بنان والا تیر ٹھیک ٹھیک نشانے تے جا کے لگا ہے۔